بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرة واجر کبیر۔ اللہ پاک دی نظر چو کچھ بھی نہیں، پاویں شکل و صورتوں چند ہووے، تے کوڈی مل نہیں ہودا خدا اگے، پاویں کرون نالو دولت مند ہووے، او ویرو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے، تے ناتا نال حضور دے جوڑے اپنا، تے جڑا کسے بھی قیمت ٹوٹ دا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جنوں قبر دے وچ وی کوئی پٹ دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی سورہ ملک دی میں تساں دے سامنے ایک آیت دا حصہ تلاوت کر چکیا ہاں۔ اللہ نے اپنے انسان نو اس بات تو واضح سمجھایا ہے کہ جیڑے میرے محبوب پیغمبر دی زبان تے مینو بن دیکھیاں رب کولوں ڈر گئے، پھر انہاں واسطے مغفرت بھی ہے، بڑا اجر بھی ہے، بڑا ثواب بھی ہے۔ اللہ فرماندے نے مینو دیکھیا نہیں، وہ میرے کول ڈر گئے، انہاں واسطے پھر میں جنت دیاں نعمتاں تیار کیتیاں نے، تے اجر عظیم جس دی صورت ہی جنت ہے۔ اور نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جامعہ ترمذی دی حدیث ہے کہ ابواب الزہد دے اندر آندی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ کولوں ڈرن والے شخص نو اونی دیر تک اگ نہیں جلا سکتی۔ کنی دیر تک؟ فرمایا جنی دیر تک بکری دے تھنا دے اندر دودھ واپس نہیں چلا جاندہ، ایویں اللہ دی ڈرن والے بندے نو اگ نہیں جلا سکتی۔ یعنی کہن دا مقصد ہے کہ بکری دے تھنا اندر دودھ واپس جا نہیں سکدا، تے ڈرن والا بندہ جہنم وچ بھی جا سکدا نہیں۔ اینا اللہ پاک نے مقام بنایا ہے اپنے عبادت گزار بندے دا، اپنے کولوں ڈرن والے دا۔ پھر نبی علیہ السلام فرماندے نے
جندے جسم اتے گردو غبار جہاد دی وجہ تو پی گیا تے جہنم دا دھواں تے او گردو غبار کٹھا نہیں ہو سکتا. مطلب کی ہے وے کہ جڑا اللہ دے رستے دے اندر لڑن واسطے گیا اللہ دے رستے دے اندر پھر اونوں گرد و غبار دے جسم تے پی گیا, اللہ دے راہ دے اندر گیا تے کوئی تکلیف آ گئی, کوئی کٹا مٹی کوئی او دے چہرے تے پی گئی. اللہ پاک فرماندے نے, نبی محترم علیہ السلام نے فرمایا او گرد و غبار تے جہنم دا دھواں کٹھا نہیں ہو سکتا, یعنی کہ وہ بندہ جہنم میں جا ہی نہیں سکتا جن نے اللہ دے رستے اندر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہوئے. جڑا اللہ کو ڈردا ہے پھر اللہ پاک اس بندے دا مقام دنیا تے بناندا ہے. جڑا اللہ کو نہیں نہ ڈردا پھر اللہ انہوں قیامت والے دن ڈرائے گا, تے جڑا اللہ کو ڈردا ہے اللہ قیامت نوں انہوں امن عطا کرے گا. یقینی بات ہے کہ ساڈے درمیان اے بڑیاں صفتاں نے, اے بڑیاں ساڈے اندر اخلاق و کردار دیاں خوبیاں پائیاں جاندیاں نے, لیکن اللہ کو ڈرنا بھی بڑی بڑی صفت ہے. تے ڈرنا کہندے تہجد دے وقت اٹھنا اللہ سانو نصیب کر دے. تے جدوں تہجد دے وقت بندہ اٹھدا ہے نا پھر بندہ ترتیب بناتا ہے, پہلا دن گزر گیا, دوسرا, تیسرا, چوتھا, پانچواں, تے نبی علیہ السلام فرماندے نے اس بندے دا دل نرم ہو جاندا جڑا تہجد دے وقت اٹھ کے قیام اللیل کردا ہے, جدی شب زندہ ہے. اللہ دی قسم پتھر دل نو بھی رونا ہوندا ہے رات دے وقت جدو پوری آدمیت ستی پئی ہوندی ہے, پوری نسل انسانی سوئی ہوندی ہے, مگر او جنہ دا اللہ نال پیار ہے, اللہ نال محبت ہے, اللہ نال الفت ہے, اللہ دا پیار تے عقیدت ہے, وضو کر کے مصلی تے آ کے 2 رکعت نماز بھی پڑھتے نے, اللہ زیادہ بھی پڑھنے, اور پھر آ کے اللہ دے سامنے سجدہ ریز ہو جاندے نے, یا اللہ میرے جیسا گناہگار کوئی نہیں, تیرے جیسا بخشنہار کوئی نہیں. اللہ جے میرے کو گناہ بڑے نے, تیرے کو رحمتاں بڑیاں نے, میریاں غلطیاں نے, میریاں کمیاں نے, میں گناہاں دا پھنڈیا ہویا واں, گناہگار انسان ہاں, مگر میں اپنے نبی دی زبان وچ سنے ہیں جڑا بندہ آ کے اللہ دے سامنے عاجز ہو کے انکسار ہو کے اللہ دے سامنے گر جاندا ہے, پھر اللہ انہوں خالی واپس نہیں موڑدا. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے, رب کہندا ہے جدو بندہ میرے سامنے آ کے جھک جاندا ہے پھر مینوں شرم آندی ہے کہ میں اپنے بندے نو خالی ہاتھ واپس موڑاں. اے تے ساڈے اندر ہی کمیاں نے, سانو اسی 24 سال دے ہو گئے, 50 سال دے ہو گئے, 70 سال دے ہو گئے, سانو منگن دا ول چج نہ آیا. اللہ فرماندے نے میں تے دیندا ہی رہنا, نہیں یقین ہوندا تے آدم نو ویکھ لے, نوح نو ویکھ لے, لوط نو ویکھ لے, یعقوب نو ویکھ لے, یوسف نو ویکھ لے, جو نبیاں نو دے سکدا ہے تے عام و خاص نو بھی عطا کر سکدا ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے, فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. ترجمہ اللہ فرماندے نے, بے شک وہ لوگ جڑے مینوں بن دیکھیاں میرے کو ڈر دے رہے, جڑے بن دیکھیاں میری عبادت کر دے رہے, جڑے بن دیکھیاں سجدیاں دے اندر روندے رہے, بن دیکھے میری جہنم دے کولوں ڈر ڈر کے آنسو بہان دے رہے, بن دیکھیاں قبر دے عذاب نو یاد کر کر کے روندے رہے, مینوں ویکھیا نہیں لیکن میری محبت دے اندر میرے خوف دے اندر اپنیاں اکھاں وچوں آنسو بہاندے رہے. فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. فرمایا لوگو گل سنو نا,
میں انہاں لوکاں واسطے مغفرت دا اعلان کرنا پیا واں، میں انہاں لوگاں واسطے اجر و نظیم تے اجر کبیر دا اعلان کرنا پیا واں۔ اللہ جڑے تیرے کول ڈردے رہے انہاں واسطے مغفرت ہی مغفرت ہے، تے ربا سونیا مغفرت جڑی ہے او مغفرت کس انداز دی انہاں نو عطا کرے گا۔ فرمایا جویں میں مغفرت کیتی ہے ابو بکر دی، جویں عمر دی، جویں عثمان دی، جویں علی دی، جویں سیدنا امیر معاویہ نو معاف کیتا ہے، جویں سیدنا سعد نو معاف کیتا ہے، جویں سیدنا سعید نو معاف کیتا ہے، جویں سیدنا سعد بن معاذ نو معاف کیتا ہے، ایویں میں اپنے بندیاں نو بھی معاف کر دیتا ہے۔ لیکن فرق ہے وے صحابہ نو اللہ نے دنیا تے جنت دی گارنٹی دیتی ہے، لہم مغفرۃ و اجر عظیم۔ فرق ہے وے کہ صحابہ اکرام نو اللہ نے دنیا تے مغفرت دا اعلان کیتا ہے، رضی اللہ عنہم و رضو عنہ، تے قیامت والے دن دا جڑا نتارا ہے اللہ فرماندے نے میں قیامت والے دن اپنے پیغمبر دے سامنے اپنے نبی دے امتیاں دا جڑا ہے نا مغفرت دا اعلان کراں گا، لیکن خوشخبری انہاں نو بھی اج ہی سنائیے، لیکن دنیا دے اوتے جڑا ٹکٹ ہے نا جنت دا او صحابہ اکرام نو مل گیا۔ اللہ کو دعا ہے اللہ صحابہ دی عزت کرن دی توفیق دے۔ یقین جانو میرے سمجھ نہیں آندی، بڑے بڑے جناب جنہاں نو علم دا اٹیک ہویا صحابہ تے تبرہ تے بکواس کر دینا، یہ تسی بھی موجود ہوتے اسی بھی موجود ہاں۔ یقین جانو ایڈے ایڈے کالیاں تے گندیاں زباناں والے نے جڑے صحابہ دے بارے بھونک دے نے۔ حضرت امیر معاویہ تے تبصرہ کرنگے، سیدنا علی المرتضیٰ تے تبصرہ کرنگے، اوہ تیری جرت کیویں پئی ہے؟ اللہ نے انہوں نے کہا لہم مغفرۃ و اجر عظیم، میں صحابہ دیاں غلطیاں معاف کر دیتیاں نے، تو کیوں بھونکنا ہے؟ تیری زبان کدی ہے تو کٹ کے کتے آگے پا دیتی جائے گی۔ یقین جانو کئیاں نو علم دا ہیضا ہویا ہے، دعا کرو اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے۔ تو یاد رکھو جڑے صحابہ تے بھونک دے نے تبصرہ کر دے نے، قیامت والے دن لتر بڑے پھرنے نے، چھتر انہوں نے بڑے پینے۔ اے میں گل ایتھے آمدن آئی ہے تو میں تمہیں سنان لگا، فیس بک تے بھی بڑے کتے طرح بھونک دے نے صحابہ تے متعلق، لیکن انہوں نے بھونکن لگیا انی شرم نہیں آندی، نالے کہندے نے حضرت امیر معاویہ نالے کتے جنی زبان کھول دے، نالے حضرت کہندا نالے بھونکنا۔ لیکن یاد رکھو جڑے صحابہ تے بھونک دے نے انہوں نے ٹوئی لبنی صحابہ اکرام او نے جنہاں نو آقا دا پیار بھی ملے ہے تے سونے دا دیدار بھی ملے ہے۔ توں تے میں ایتھے بیٹھے ہاں، تو نمازی ہو کے تے اپنے آپ وچ چوڑا ہوئی پھرنا وے، تو تہجد پڑھ کے چوڑا ہوئی پھرنا وے، تے او صحابہ انہاں دا اہمیت تے مقام ہی کوئی نہیں جنہاں نے سونے دا دیدار کیتا ہے، جنہاں نے پیار بھی لیا ہے۔ ایمان دی حالت وچ انہاں نے موت ہوئی ہے۔ صحابہ اکرام دیاں غلطیاں اللہ دے قرآن نے کیا معاف کر دیاں رب نے، کیوں؟ انہاں نو اللہ پاک نے مغفور آکھیا، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ سانو حق نہیں بندا اسی اپنے اعمال دا فکر کریے، اسی صحابہ تے کیوں بھونکیے؟ سانو کی لوڑ ہے بکواس کرن دی؟ اسی ابو بکر عمر رضی اللہ تعالی، عثمان ہون، علی ہون، سیدنا امیر معاویہ ہون، سیدنا علی المرتضیٰ ہون، جیڑا بھی صحابی ہے ساڑھے ہاں عزت والا ہے، عظمت و مقام والا ہے، اوہ تھانوں کی لوڑے صحابہ اکرام تے تبرہ کرن دی؟ اسی اپنا فکر کریے، اسی اپنے عمال دا فکر کریے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان دینے کائنات دے لوگو جڑا بندہ رب کو ڈر گیا اللہ پاک انہاں واسطے اجر کبیر تیار کیتا ہے۔ اور اگے تے فرمایا حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میرے محبوب پیغمبر لکھے سلام تو روایت حضرت انس فرمان دینے چار گلاں بدبختی دی علامت ہے، چار گلاں بدبختی دی علامت ہے، اربع
दमातुन मेरे पैगंबर फरमांदे ने पहली गल केड़ी है अखां विचों आंसू ना आने अखां विचों जिदे अखां दे विचों आंसू नहीं आंदे ओ बंदे दी बदबख्ती दी अलामत है ओ जिदियां अखां ही अल्लाह दे डर दी वजह तो नहीं रोंदियां ए बदबख्ती दी अलामत है अल्लाह कोलों दुआ करो ना अल्लाह सानू अपने दर ते रोना नसीब फरमा दे अल्लाह पाक अपने गुनाहां नू याद कर कर के रोण दी भी तौफीक अता करे ते रोना कदों आएगा जदों अल्लाह पाक दे सामने तन्हाई दे अंदर बंदा जाके 2 रकातां पढ़ के इनू नमाज़े हाजत भी कहंदे ने मेरे पैगंबर नू कोई तकलीफ आंदी सी कोई तंगी आंदी सी ते मेरे पैगंबर 2 रकातां पढ़दे हुंदे सन 2 रकातां पढ़न दा इदा नमाज़े हाजत आम रकातां जिस तरह बंदा पढ़दा है 2 रकातां पढ़ के ते अल्लाह कोल दुआ करया करदे सन एदा नाम ही नमाज़े हाजत है ओए सोहणियो तुसी भी नमाज़े हाजत सानू भी पढ़नी चाहिए है कोई तकलीफ आवे कोई परेशानी आए ज़हन दे अंदर और नियत रखना ते 2 रकातां पढ़ मेरे महबूब पैगंबर 2 रकातां पढ़न तो बाद की पढ़िया करदे सन या हय्यो या कय्यूम या हय्यो या कय्यूम बिरहमतिका अस्तगीस अल्लाह सोहणिया तू जिंदा में अल्लाह तू कायम रहन वाला में या हय्यो या कय्यूम मेरे नबी दी सही हदीस है आप फरमाते ने जड़ा बंदा तकलीफ दे अंदर जुमले पढ़दा है या हय्यो या कय्यूम बिरहमतिका अस्तगीस कहंदा या अल्लाह तू जिंदा भी है तू कायम रहन वाला भी है बिरहमतिका अस्तगीस अल्लाह सोहणिया मैं मदद तेरे कोलों मंगना वा तू मेरा गौस में और दुनिया दा कोई गौस पाक नहीं गौस कौन है गौस अल्लाह है ते मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह जरूर जरूर उस बंदे दियां परेशानियां दूर कर दे जड़ा बंदा या हय्यो या कय्यूम बिरहमतिका अस्तगीस परेशानी अंदर वजीफा करदा है मेरे महबूब पैगंबर लखे सलाम दियां रातां किंज गुजरदियां सन मेरे नबी दियां रातां रो रो के गुजरदियां सन अज दे जवान दियां रातां फिल्मां वेख के गुजरदियां ने मेरे नबी दियां रातां सुभान रब्बी अला पढ़ के रोंदियां गुजरदियां सन अज दे उम्मतियां दियां रातां गाणियां ते फिल्मां ते ड्रामियां ते गुजरदियां ने इस जालिम नू रोना आ जांदा फिल्मां ते इनू रोना आंदा फिल्मां ते इनू रोना आंदा ड्रामियां ते जे मैं पैगंबर अलैहिस्सलाम दी रात दी नमाज दा तज़किरा करां ते पूरा वक्त गुजर जाए एक अहले दिल कहंदा कटन रातां मुसल्ले ते खलोते आ पैर सुज जांदे ए मेरे पैगंबर दी इबादत दा हाल कटन रातां मुसल्ले ते खलोते आ पैर सुज जांदे अल्लाह आखे न जागितना अल्लाह आखे न जागितना इबादत हो जई होवे मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया बदबख्ती दी अलामत है जिस बंदे नु अल्लाह दे डर दी वजह तो आंसू ना आवन और दूसरे नंबर ते दूसरी बदबख्ती दी अलामत की है मेरे पैगंबर फरमांदे ने दिल दा सख्त होना किसे ते रहम ही ना आना ते किसे ते रहम ना करना दिल दे सख्त होण नूं ही मेरे नबी ने बदबख्ती दी अलामत किया है तेरे सामने तेरी जवान बेटी मौजूद है और तेरी जवान बेटी नूं जनाब खर्चे दी जरूरत है तू नहीं देंदा तेरी बेटियां नूं तेरे बेटियां नूं कपड़ियां दी जरूरत है सूट दी जरूरत तेरी बीवी नूं जरूरत है तू नहीं देंदा यकीन जाना है ए दिल दे सख्त होण दी अलामत है कई ते अपने पुत्रां ते नरमी नहीं करदे कई अपनी बेटियां ते नरमी नहीं करदे जवान भतीजियां मौजूद ने ते भरा दुनिया तो टुर गया है जे यकीन जानो
معاشرے دا نزور ہے۔ اے بندے او نے جنہ دے دل سخت ہو گئے نے، نہ ماں تے رحمے، نہ ابو تے رحمے، نہ پیاں تے رحمے، نہ پتراں تے رحمے، کسے تے رحم ہی نہیں آندا۔ ایک بندہ میرے پاک پیغمبر دے کول آیا ہے، شکا الی رسول اللہ قسوۃ قلبہ، آ کے اپنے دل دے سخت ہون دیاں نبی پاک نو شکایتاں لا رہا ہے۔ توجہ میرے ول کیجئے، لاہور والیو، تکبیر مسجد والیو، میرے پیغمبر کو آ کے شکا الی رسول اللہ، شکایت نے نبی ول لائیے قسوۃ قلبہ، اپنے دل دے سخت ہون دی شکایت نبی پاک نو لا رہا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے، کہندا سونیا دل ہی بڑا سخت ہو گیا ہے، کسے تے رحم ہی نہیں آندا۔ میرے پیغمبر فرماندے نے، امسا راس الیتیم، اگر دل سخت ہو گیا تے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ، دل سخت ہو گیا کسے یتیم دے نال پیار کر، دل سخت ہو گیا انہاں نال محبت کر جنہاں دے والدین دنیا تو ٹر گئے، انہاں نال پیار کرنا۔ دل سخت ہو گیا کسے یتیم دے سر تے ہاتھ پھیر، تینو پتا چلے گا، تینو یاد آئے گا انہاں یتیماں دے دلاں تے کی بیدیاں نے، جنہاں دے ہنجو پوجن والا باپ دنیا تو ٹر گیا ہے، جنہاں دے پہ نخرے برداشت کرن والا باپ دنیا تو چلا گیا ہے۔ تینو پتا چلے گا، تینو اپنے بچے بھی سامنے آن گے تے انہاں یتیم بچیاں دا بھی خیال تیرے جناب دل دے اندر آئے گا۔ یتیم بچیاں نو ہائے سونیو، میرے پیغمبر فرماندے نے، کسے مسکین یتیم دے سر تے ہاتھ رکھیں گا، پھر تینو پتا لگے گا انہاں دیاں حاجات نے، انہاں دا بھی آخر کوئی جناب دنیا تے مجوسی جڑا ٹر گیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، جن نے 2 یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھے ہے یا اس تو زیادہ، میرے محبوب علیہ السلام فرماتے نے بچے ہونیاں بچیاں یتیماں دے سر تے ہاتھ پھیرن والا، میرے محبوب فرماتے نے او دے ہاتھ دے نیچے جن نے وال آن گے اللہ پاک انیاں نیکیاں عطا کر دے گا۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، لوگوں گل سنو، اگر دل سخت ہو گیا ہے تے دوسرے نمبر تے دا حال لے وے کہ اللہ دے سامنے آ کے کثرت نال فرض نماز دے نفل پڑھیا کرو، فرض نماز دے نال نفل، دل دی نرمی دا علاج فرض نماز نال نوافل دی ادائیگی۔ ایک تے نبی پاک فرماندے نے، جڑا بندہ نفل پڑھدا ہے اللہ پاک اس بندے اتے راضی ہو جاندے نے، اللہ او دے غم دور کر دیندے نے۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا، قیامت والے دن نفل کام آن گے فرضاں دی کمی تے ساڈے کولوں مسلماناں کولوں فرض بھی چج نال پڑھے جاندے، ساڈے مسلمان فرض نہیں پڑھ سکدے، فرض بھی اوکھیاں ہو کے تھرو کے اپنے آپ نو لیا مسجد وچ۔ فجر بھی گئی چلو فجر دن چیٹھے پڑھ لیں گے، فجر دے نال پھر جناب زین ہوندا ہے اثر نال پڑھنا نا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے فرضاں دی پابندی پہلے کرنی ہے، بعد دے اندر پھر نفلاں دا خیال کرنا ہے۔ نوافل دا خیال کرن والا بندہ میرے محبوب علیہ السلام فرماندے نے کدی بھی سخت دل نہیں ہو سکدا۔ اور میرے پیغمبر فرماندے نے تیسرا علاج اے جڑا دل دی سختی تو نرمی اندر آنا چاہتا ہے، قرآن دی تلاوت کریا کرے۔ میرے نبی فرماندے نے رب دا قرآن پڑھن نال بندے دا دل نرم ہو جاندا ہے۔ تے قرآن دا ٹائم کتھوں ملے؟ ایتھے ٹائم ہے گانیاں دا، دوڑیاں دا، کنجر خانیاں دا، بکواس کرن دا، ماواں بہناں دیاں گالاں پکن دا۔ یقین جانو کئی ایسے بھی جوان نے جڑے دنیا دے ایویں گالاں کڈی جان گے جناب، کئی ساڈے مسلمان بھرا جانوراں نو گالاں کڈی جان گے، جانوراں نو۔ بندے تے ہو گئے، بندیاں نو بھی نہیں کڈنی چاہیے، کیوں جی بندیاں نو گالاں کڈنیاں چاہیے؟ تے ساڈے جوان ہیں جڑے گالاں کڈدے نے، جڑے یقین جانو جانوراں نو، کٹیاں نو، بچیاں نو۔ ایسی گندی زبان تربیت ہو گئی ہے۔ نبی علیہ السلام فرمان جن بندے نے گال کڈی ہے نا، وہ بندہ جنت جان دا سوچے بھی نہ۔
یقین آن دل پتہ کنج سخت ہوندے نے گالیاں کٹ کٹ کے دل سخت ہوندے نے چگلیاں کر کر کے دل سخت ہوندے نے ایک دوسرے دیاں غیبتاں کر کر کے آ تے سانو پیڑیاں گندیاں عادتاں پیاں نے ماواں بھیناں چ بھی موجود جواناں چ بھی موجود ساڈے چ بھی موجود جھوٹ سب تو وڈا ہے جڑا بندے نو دل دا سخت ہوندا ہے دل سخت کردا ہے جھوٹ کردا ہے دل سخت کردا ہے غیبتاں کردیاں نے دعا کرو اللہ بیماریاں تو جان چھڑا دے 7 دن بعد اسی منہ بنا کے جمعہ پڑھن تے آ جانے پڑھا دینے جمعہ لیکن ساڈے وچ تبدیلی کیوں نہیں آندی سونے آکڑ خاں بندہ اوویں آکڑ لے کے ٹری پھردا غیبت خور یہ چگل خور یہ جھوٹا یہ بے نماز دا پابند نہیں آئی جناب گھڑی جمعے دی تے جمعہ پڑھ کے چلا گیا جمعہ ساڈے تے کی عمل دا پیغام دے کے گیا چگل خور نے چگلی نہیں چھڈی غیبت خور نے غیبت نہیں چھڈی جھوٹے بندے نے جھوٹ نہیں چھڈیا نہ سونیو پھر جمعہ پڑھن دا فائدہ تے نہ ہویا میرے محبوب پیغمبر فرماندے نے دل دی نرمی قرآن دی تلاوت نال آئے گی دل دی نرمی نوافل نماز دے نال آئے گی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انج بیٹھے نے تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام ابی بن کعب دے سامنے قرآن پاک دی تلاوت کر رہے نے تے جبریل آسمانہ تو نازل ہو گیا ہے سبحان اللہ وہ کنیاں پیاریاں کڑیاں ہونگیاں جدو سونا محبوب مسجد تشریف فرما ہوندے دے جبریل آج گیا ہوندا ہوگا نبی پاک کول تے آ کے کہندا سونیا محبوبہ میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت بند کر دیتی ہے تے اللہ دے محبوب پیغمبر نو جبریل آ کے کہندا سونیا محبوبہ میں اللہ والوں پیغام لے کے آیا وا اللہ فرماندے نے میرے سونے محبوب پیغمبر نو جا کے کہہ دے جبریل اے جڑا تہاڈا صحابی ابی بن کعب تہاڈے سامنے بیٹھا ہے ذرا ابی نو قرآن تسی پڑھ کے سناؤ نا قرآن دی تلاوت اپنے ابی نو کر کے سناؤ میرے پیغمبر نے ابی بن کعب نال گل کیتی ہے سونیا جبریل آیا ہے آ کے تیرا نام لے کے آندا ہی کہ اللہ پاک نے پیغام دیتا ہے میرے ابی بندے نو میرے سونے محبوب نو کہہ قرآن دی تلاوت کر کے سنا تے ابی رون لگ پیا سونیا کہ اللہ نے واقعی میرا عرشاں تے نام لے کے آکھیا کہ میرے سونے محبوب جی ابی نو قرآن پڑھ کے سناؤ فرمایا ہاں ابی اللہ پاک نے تیرا نام لے کے آکھیا کہ میرے ابی نو قرآن پڑھ کے سناؤ ابی کہندا سونیا میں پھر او قسمت والا تہاڈا صحابیاں جندا قرآن سننا تے سنانا اور سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ابی نو کہنا اللہ دا میرا عمل نیک اللہ نو بھی پسند ہے تے اللہ دے رسول نو بھی پسند ہے میرے محبوب پیغمبر دے صحابہ قرآن ذوق نال پڑھیا کردے سن قرآن پاک شوق نال پڑھیا کردے سن اج مصیبت قرآن کون پڑھے نہ سنیو دل دی نرمی چاہندے ہو قرآن پڑھو مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں قرآن دی بہار ہے نا مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں او میں قرآن دے ایک سپارے تو صدقے میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا اونا لئی جگ وچ بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں اللہ فرماندے نے ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر
تقدیر اور تیسری بدبختی دی علامت لمیاں امیداں لا کے تے بندہ دنیا تے ٹرے پھرے زندگی دا کی پتہ کیڑے موڑ تے مک جائے تے کیڑے موڑ تے صاف پورے ہو جان روایت ہوندی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دی ترغیب و تحریب دی میرے نبی نے فرمایا 4 قسم دیاں بدبختیاں دی علامت بن جاندیاں نے چیزاں تیسری علامت لمیاں امیداں لاڑیاں زندگی دا کی پتہ کیڑے موڑ تے مک جائے زندگی 60 سال دی تے 200 سال دیاں جناب نیتاں تے جناب سوچاں لے کے ٹری پھردا ہے میں اینے مکان بناواں گا میں اینیاں دولتاں کٹھیاں کر لواں گا میں اینے جناب بنگلے تے بلڈنگاں بنا لاں گا او زندگی دا تے 1 منٹ دا پتہ کوئی نہیں پتہ نہیں ایتھوں اٹھ کے جتیاں والی جگہ تے بھی بار سانو جانا ہونے نصیب ہونا وے کہ نہیں ہونا اگر نہیں یقین ہوندا جا کے ویکھ لو قبرستاناں دا حال اللہ جاندا ہے دنیا تے جنہاں دا حسد بغض نال دل بھریا قبراں انہاں دیاں بھی نظر آن گیاں جڑے چنگے سن قبراں انہاں دیاں بھی بن گئیاں جڑے مندے سن قبراں انہاں دیاں بھی موجود نے بندہ بڑیاں بڑیاں لمیاں تان کے تے جناب سوچاں لے کے ٹردا ہے موت آئی ہے تے پیسے اوتھے دے اوتھے ہی رہ گئے نے موت آئی ہے سونے کمریاں دے اندر کپڑے ٹنگے تے ٹنگے ہی رہ گئے نے موت آئی ہے جتیاں پئیاں تیاں پئیاں ہی رہ گئیاں نے موت آئی ہے او سونےو لکھاں کروڑاں دیاں ڈھیریاں بینکاں دے اندر لگیاں رہ گئیاں نے موت آئی ہے ویسکوٹاں ٹنگیاں رہ گئیاں نے موت آئی ہے دکاناں کھلیاں رہ گئیاں نے موت آئی ہے کاروبار چلدے ہی رہ گئے نے اوے سونےو جنہ دا دنیا تے توتی بولدا سی جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پین دیندے اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے اللہ کے رو پیا کرو تے کی کیا کرو اللہ جدو آخری آوے سالہ پڑھا لا الہ میرے محبوب پیغمبر فرماندے نے چوتھی بدبختی دی علامت دولت دی حرص کرنا پیسیاں دی حرص کرنا اور اگے اللہ دے پیغمبر نے فرمایا لوگو گل سنو میں اپنے پیغمبر دا اگلا فرمان سناواں روایت ہوندی ہے جامع ترمذی دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت عقبہ بن عامر روایت کردے نے میں عرض کیتی یا رسول اللہ نجات کس چیز وچ آپ فرماندے نے اپنی زبان نو پاک قابو دے وچ رکھ تے اپنے گھر دے اندر ہی رہیا کر اپنے گھر دے اندر ہی ٹھہریا کر تیسرے نمبر تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر تے نتیجہ چیزاں دے اندر نجات تے کامیابی ہے اگے تو جو فرمائیے اگے میں پیغمبر علیہ السلام دا تیسرا فرمان جامع ترمذی دے حوالے نال پڑھن لگا میرے پیغمبر فرماندے نے لوگو 2 قطرے اللہ نو بڑے پیارے لگدے نے تے 2 نشان بھی اللہ نو پیارے لگ دے نے او کیڑے نے میرے محبوب پیغمبر حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے 2 نشان اللہ نو پیارے لگ دے نے 2 قطرے اللہ نو پیار پہلا قطرہ آنسو دا قطرہ ہے جڑا ڈر دی وجہ تو اللہ پاک دی خوف دی وجہ تو خشنودی دی وجہ تو اکھاں وچوں نکلدا ہے اور دوسرا قطرہ میدان جہاد دے اندر بندے دے جسم دے اندر دشمن وچوں آن والا جناب لگن والا زخم دے ذریعے جڑا خون بندے دے جسم دے وچوں نکلدا ہے او قطرہ بھی اللہ نو بڑا پسند ہے آنسو دا اللہ دے ڈر دے خوف دی وجہ تو نکلیا قطرہ بھی دوسرا رب نو پسند ہے اوے میدان جہاد دے اندر اپنا مال لے کے جان والے اپنا تن من دھن اللہ دے رستے اندر لڑن والے تے اللہ دے سامنے اپنا جسم ہی پیش کرن والے اللہ پاک نو انہاں دا خون بڑا چنگا لگدا ہے ایک خون ہے جڑا تو نہ حق قتل پیا کرنا سکے پرانو ایک خون ہے نہ حق جڑا تو جناب بہارے میں نہ حق جسے نو قتل کر رہے ہیں میرے محبوب پیغمبر فرماندے نے قیامت دے قریب ہے نہ قتل کرن والے نو پتا ہوئے گا میں قتل کیوں کیتا ہے تے قتل ہون والے نو بھی پتا نہیں ہوئے گا میں کیوں ماریا جاننا پیا ہوا میرے نبی فرماندے نے قیامت دے قریب قتل عام ہو جائے گا فرمایا قتل عام ہوئے گا نہ حق مردے نے کہ نہیں ایک اے بھی خون ہے تے ایک میدان جہاد دا بھی خون ہے جے تینو بہتی تاپ چڑھے تے بہتی گرمی چڑھی ہے تے لڑنا اللہ دے دین دا مجاہد بن کے غیر مسلمان نہ رہ
لڑ پھر تینوں اللہ اجر بھی دے گا ثواب بھی دے گا میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اور دو نشان وہ نشان کیڑے نے قطرے تے پتہ لگ گیا اور دو نشان کیڑے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میدان جہاد دے اندر دشمن وچوں دشمن دے ولوں لگن والے تیر یا جناب انہاں دے حملے دی وجہ تو او دے جسم دے اندر کوئی نشان پہ گیا اللہ پاک نو نشان بھی بڑا پیارا لگدا ہے اور دوسرے نمبر تے دوسرا نشان کیڑا ہے جڑا جناب عبادت دی وجہ تو بندے دے چہرے تے پہ جاندا ہے بندے نو سجدہ کیتیاں جناب چہرے تے ایتھے نشان پہ گیا اور جناب گوڈیاں تے نشان پہ گیا جناب سجدے دی وجہ تو جڑے نشان عبادت دی وجہ تو بندے دے جسم تے نمودار ہوندے نے اللہ پاک نو او بھی بڑے پیارے لگدے نے او بھی بڑے پیارے لگدے نے اللہ پاک کو دعائے دے اللہ پاک ایسے نشان پیدا کرے اور ریاکاری نہیں تکبر و غرور نہیں اللہ پاک کو عبادت دی کثرت دی دعا کرنی چاہیے رب دے سامنے جھکنا جویں جھکن دا حق ہے جھکتے مانگنا رب کو اور پھر کہ یا قیوم برحمتک استغیث دعا مانگنا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دعا مانگنا رب کو ربنا ظلمنا سبحان اللہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اینج مانگنا آؤ توجہ کہ جمعے دا وقت بھی ختم ہو رہا ہے میں اپنے مضمون بھی کسی تک پہنچانا ہے میرے پیغمبر فرماتے نے دو اکھاں تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے میرے پیغمبر دی روایت جامعہ ترمذی دی ابو سعید حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر فرماتے نے او اکھ جڑی اللہ دے ڈر دی وجہ تو روندی ہو دے اتے بھی جہنم حرام ہے اور دوسرا میدان قتال دے اندر لشکر اسلام دی پیرا دین والی اکھ دے اتے بھی اللہ پاک نے جہنم نو حرام کر دیتا ہے میدان قتال دے اندر جڑی اکھ اللہ دے رستے دے اندر مجاہدین دا پیرا دین دیئے اللہ پاک نے اس اکھ دے اتے بھی جہنم نو حرام کر دیتا ہے تو جو اگی حدیث سنو میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات دے سردار آؤ میں توانو دساں بندہ کنج رب کو ڈردا ہے یہ دی مثال میں توانو ایک دینا چاہنا اور اس تو پہلا میں ایک حدیث سناواں پھر ایک توانو ایسے بندے دی میں واقعات مثال سناواں ایسے بندے دی کہانی سناواں محمد دی زبان وچوں جنوں اپنے اعمال دا فکر ہے بھی گندا سی ہے بھی جناب گناہگار سی لیکن اس بندے نو اپنی آخرت دا تے اپنے اللہ پاک دا کنا ڈر ہے انہیں ایک گل اپنے بیٹیاں نو بڑی عجیب قسم دی کہہ دیتی ہے اس تو پہلا پیغمبر دا ایک فرمان سن لیجئے روایت ہوندی ہے صحیح البخاری دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت ابو ہریرہ راوی نے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے جس دن اپنی رحمت نو پیدا کیتا ہے اپنی رحمت دے 100 درجے اللہ پاک نے بنائے نے صرف ایک درجہ اللہ نے دنیا دے اندر تقسیم کیتا اپنی محبت تے اپنے پیار دا او ہوئی ہے جڑا پرندیاں دے اندر جڑے پرندیاں دے نال پیار کردے نے جڑے درندیاں دے نال درندے پیار کردے نے او رب دی ایک رحمت دا ایک حصے دی رحمت دا نتیجہ ہے کہ ماں اپنیاں بچیاں نال پیار کردی ہے اللہ دی اس ایک رحمت دا نتیجہ ہے جڑا جناب ماں پہ اپنے پتراں دھیاں نال پیار کردے نے او اللہ دی ایک رحمت دی جناب تقسیم دا نتیجہ ہے جڑا ماں باپ دا پیار ہے بیوی بچیاں دا پیار ہے آپس اندر تسی ایک دوسرے تے آپا رحم کرنے آ یتیماں مسکیناں تے پیار نہ رحم کرنے آ اور ایک اللہ دی رحمت دا نتیجہ ہے جڑا سی ایک دوسرے نال اچھا برتاؤ کرنے آ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر صحیح طرح کافراں نوں پتہ لگ جائے اللہ دی رحمت دا توجہ میرے وال ادھر میرے ال ویکھو میرے پیغمبر نے فرمایا اللہ دی رحمت دا صحیح طریقے غیر مسلمانوں کافراں یہودیاں نصارانیاں نوں پتہ
لگ جائے پھر او بھی کافر بھی اللہ دی جنت دی امید لا کے بہ جان. اور جے مسلماناں تے مومناں نو اللہ دی جہنم دے عذاب دا صحیح طریقے دے نال اندازہ ہو جائے تے کدی بھی مومن کوئی گناہ ہی نہ کرے, کوئی غلطی نہ کرے, کدی بھی جناب غافل نہ ہوئے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے روایت ابن خبان اندر کم کم 7ویں تو 8ویں حدیث سنا رہا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم راوی حضرت ابو ہریرہ میرے پیغمبر فرماندے نے لوگو والذی نفسی بیدہ, توجہ والذی نفسی بیدہ, لوگو مینوں اللہ دی قسم ہے اللہ پاک دنیا دے اندر جڑا رب کولوں ڈردا رہیا اللہ انہوں آخرت وچ امن دے گا تے جیڑا بندہ دنیا تے رب کولوں نہ ڈریا اللہ انہوں آخرت وچ عذاباں دے ذریعے ڈرائے گا. اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگے میں حدیث پڑھا پکڑا دے کتے ڈگ پیا ہن توجہ میرے ول کرو. میں ایسا واقعہ صحیح البخاری کتاب الانبیاء باب ذکر بنی اسرائیل دا کڈا اللہ جاندا اے سینے ٹھنڈ پہ جائے سبحان اللہ. اور جے مومن بندہ ہوئے تے سینے ٹھنڈ پیندی ہے کہ نہیں. ادھر میرے حال سنو دھیان میرے حال کرو. میرے پیغمبر دے صحابی حضرت جابر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم قال کان رجل, میرے پیغمبر فرماندے نے کہ بنی اسرائیل قوم دا ایک بندہ سی فلما حضرہ الموت, تے او دے اتے جدو موت دا وقت قریب آیا انہیں اپنے بیٹیاں نو بلایا ہے, اپنے بیٹیاں نو بلا کے تے کہندا ہے گل سنو موت دا وقت میرا آ گیا ہے تے میں مرن لگا ہاں تے میرا ایک خاص کر کے پیغام ذہن دے اندر رکھ لو. وہ کہندے نے ابا جی دسو. کہندا میں ساری زندگی اپنے رب دیاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے, میں اپنے رب نو بڑا ہی ناراض کیتا ہے تے میں کدی بھی اپنے رب نال صلح نہیں کیتی تے اج میرے تے موت دا وقت آ گیا ہے. تے کہندا گل سنو میں جدو دنیا تو چلا جاواں مینوں اللہ دے عذاب کولوں بڑا ڈر لگدا ہے. جدو میں مر جاواں تے میرے جسم نو جلا دے آجے میرے جسم نو جلا دے آجے تے پھر میرے جسم دی راکھ نو جمع کر کے انہوں پیس لے آجے تے انہوں پیس کے پھر ہواواں دے اندر اڑا دے آجے. کہندا مینوں اللہ دی قسم فلما مات فعل بہی ذالک, اللہ دے نبی فرماندے نے جدوں پھر وہ بندہ مر گیا او دے بیٹیاں نے انجی کیتا او دی جناب جسم نو جلاتا راکھ بنا کے وہ آگ جناب ہواواں دے اندر انہوں اڑا دیتا. تے اللہ تے پھر اللہ ہی ہے نا علا کل شیء قدیر, انہوں تے سی نا بھی رب دے سامنے میں پیش ہی نہیں ہوں گا, میں اللہ دیاں نافرمانیاں اس وجہ تو انیاں کیتیاں نے میں رب دا سامنا ہی نہیں کراں گا, میں اللہ پاک دے سامنے کھڑا ہی نہیں ہوواں گا. میری راکھ جدو بن جائے گی تے اللہ پاک دے پیغمبر فرماندے نے فَآمَرَ اللَّهُ الْأَرْضَ, اللہ پاک نے زمین نو حکم دیتا ہے اے زمین فَقَالَ اجمعی, اس بندے دی راکھ نو کٹھیاں کر دے, اس بندے دی راکھ نو جمع کر دے. جدو جمع کیتا ہڈیاں اڑ پئیاں بندے دی راکھ اڑ پئی ہے. تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے تے جدوں اللہ پاک نے ثابت بندہ بنا کے تینوں اپنے سامنے کھڑا کر لیا تے اللہ پاک فرماندے نے فقال ما حملک علی ما صنعت, او میرے بندے اے دسنا انج تو کیوں کیتا سی, دسنا تو اپنے پتراں نو کیوں آکھیا کہ مینوں اگ دے نال جلا دیو پھر میری مٹی راکھ جسم دی اگ ہواواں دے اندر اڑا دیو. تے بندہ رون لگ پیا. صحیح حدیث ہے کوئی قصہ کہانی تے میں تانوں نہیں سنا رہا. اللہ جاندا ہے نہ تے کوئی باپ بھی اپنے پتراں نال پیار نہیں کر سکدا جنہ پیار رب نے اپنے بندے دے نال کیتا ہے. اینی تے کوئی ماں اپنے پتراں دھیاں نال پیار نہیں کر سکدی جنہ رب دا اپنی مخلوق دے نال پیار ہے. اللہ نے پوچھیا تو حرکت کیوں کیتی ہے, بندہ بولیا ہے تے ڈردیاں کہندا یا اللہ مینوں تیرے
کولوں ڈر بڑا لگدا سی اللہ مینوں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا آندا سی اللہ میں تاں اے سارا کچھ کیتا ہے اللہ میں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا لگدا سی قالا یا رب خشیتک قالا یا رب خشیتک اللہ مینوں آ تیری عزت دی قسم ہے میں کوئی ہور ذہن اندر گل لے کے عمل نہیں کیتا قالا خشیتک اللہ مینوں تیرے یا رب خشیتک اللہ مینوں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا سی تیری وحشت دا ڈر سی کیونکہ ساری زندگی میں تیریاں نافرمانیاں کیتیاں تا میں عمل کیتا ہے تے اللہ پاک نال اعلان فرما دیتا فغفر لہو فغفر لہو فغفر لہو اوے میرے بندے تو میرے ڈر دی وجہ تو عمل کیتا ہے جا مینوں اپنی عزت دی قسم ہی میں تینوں معاف کر دیتا ہے میں تینوں معاف کر دیتا ہے جا بندیا میں تینوں معاف کر دیتا ہے رب تے اپنے بندے نال اتنا لو پیار کردا موسیٰ علیہ السلام دے دور وچ بارش نہیں سی ہوندی بڑا مشہور واقعہ میں گل ختم کراں تے حضرت موسیٰ علیہ السلام دی قوم اندر ایک گناہگار بیٹھا ہے جڑا رب دے نال ناراض ہو کے بیٹھا ہے تے اللہ پاک دے نبی موسیٰ دعا پہ کر دے نے یا اللہ رحمت دیاں بارشاں پا دے تے اللہ فرماندے نے موسیٰ صحیح البخاری دی حدیث ہے تیری قوم دے اندر ایک گناہگار بیٹھا ہے جب تک وہ اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نازل نہیں کرنا ہن بندے نو کانے نو کان محسوس ہوئی جاندی ہے تے او بندہ جڑا گناہگار ہے انہوں پتہ لگ گیا ہے کہ وہ گناہ رب دے نبی نے اعلان کردا لے وی او کیڑا بندہ ہے جڑا اللہ دا نام فرمان بیٹھا ہے تے او اٹھ کے چلا جائے اللہ والو پیغام آیا بارش نہیں آئے گی جب تک وہ گناہگار اٹھ کے نہیں جائے گا مجلس اندر تے اے گناہگار نے دلوں رب دے نال کالاں ملا لیاں نے زبان وچوں بولیا بھی نہیں زبان دی حرکت بھی نہیں لیاندی اے سوچدا جدوں میں ہونٹاں دی حرکت لے آئی تے میری بے عزتی ہو جائے گی میرا گناہگار ہونا ثابت ہو جائے گا دل وچ رو کے کہندا یا اللہ اج تک میرے گناہاں دا تینوں پتہ سی یا مینوں پتہ سی ربا سونیا تینوں واسطہ ہی اپنی جلال دا واسطہ ہی اپنے رب العالمین ہون دا ربا سونیا میرے گناہاں تو پردہ نہ چکی تے میں اج تو بعد وعدہ پیا کرنا اج تو بعد کوئی گناہ نہیں کراں گا اللہ میں وعدہ کرنا وا میں کوئی غلطی نہیں کراں گا اللہ میرے لنگ رکھ لے میریاں عزتاں رکھ لے اللہ سونیا میری عزت داغدار نہ کری اپنے نبی موسیٰ تک بھی پیغام نہ پہنچے اللہ میرے نال دا بندہ بھی نہیں جاندا کہ وہ گناہگار میں ہی ہاں جدے بارے تو پیغام اپنے نبی نو حضرت موسیٰ نو دیتا ہے چنانچہ اللہ نے دی توبہ قبول کر لئیے تے بارش اچانک شروع ہو گئی ہے تے رب دے نبی حیران ہو کے تے چہرہ آسماناں ول کر لیا کہندے نے یا اللہ تو تے کیا سی کہ میں بارش ہونی دیر تک نازل نہیں کرنی جتنی دیر تک گناہگار اٹھ کے نہیں جائے گا تے رب دے نبی نے گل کیتی ہے اللہ فرماندے نے موسیٰ پیاریا او جڑا گناہگار سی اس بندے نے میرے نال صلح کر لئی ہے انہیں مینوں منا لیا تے میں بارش نازل کر دی ہے اچھا رب دا پیار ویکھو لاہوریو ہن اللہ پاک نو موسیٰ نبی فرماندے نے اللہ او بندہ تے مینوں بخا اللہ جن توبہ کیتی او بندہ تے مینوں بخا اللہ جاندا میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں رب دیاں رحیمیاں تے قربان کر دیا اللہ فرماتے نے نہ موسیٰ گل نہ کر میرے سونیا موسیٰ جدو گناہگار ہو کے مینوں ناراض کیتا کردا سی میں تے ادوں دے پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا تے میں اودا کیوں راز فاش کراں الرحیم اسا رب تعالی دی ذات ہے یقین جانو 70 ماواں نالوں ود کے پیار کرن والی رب دی ذات ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ
اللہ فرماندے نے میری رحمت تو نا امید نہیں ہونا آ جا اللہ فرماندے نے موسیٰ جدوں گناہگار سی میں تے ادوں دے پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا ہے تے کیوں میں ادا خراج فاش کراں لو 100 ہاتھ رساں سرے تے گانڈے ایک میرے یار نے مینوں کہا سی تے میں تانوں مسائل سنا چکے ہاں اللہ تعالیٰ دے ڈر خوف دے مسائل تساں دے سامنے رکھ چکے ہاں تے 22 منٹ ہو گئے نے تے اے سونی عظمت تے شان والے نبی دے ذریعے میرے تیرے تک گلاں پہنچیاں نے ایک اس پیغمبر دے ذریعے پیغام آیا اے دین تے احادیث دے ذریعے اللہ دی پہچان ہوئی اسی رب نو رب منیا محمد دی زبان تے منیا اسی اللہ نو الہ منیا تے رب العالمین رب العالمین عز و جل اللہ دی ذات نو ذات خالق و مالک منیا تے محمد دی زبان تے منیا صلی اللہ علیہ وسلم میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ایتھے قیامت والے دن دا ذکر کریے ایک گل میں کراں 2 منٹ تی تے میں گل ختم کرن لگا واں قیامت والے دن بھی اللہ فرماندے نے میں بڑا غصے دے اندر ہوواں رب دے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک نو نہ غصہ پہلا نہ آیا ہوئے گا نہ اس تو بعد کدی آیا ہو اس تو بعد رب نو کدی آنا ہے جنہ قیامت والے دن غصہ آنا ہے رب نو تے پھر اس غصے نو ٹھنڈیاں میرے نبی دے الفاظ نے کرنا ہے یا رب امتی امتی اللہ دے پیغمبر فرماندے نے میں 7 دن 8 راتاں دے ٹائم دے اندر سجدے پہ جاؤں گا پھر اللہ فرمان کے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم او سوڑیو اٹھو سار چکو جو منگو سل توتا تسی سوال کری جاؤ تے میں رب تانوں اج عطا کری جاواں گا پھر میں کیوں نہ آکھاں محمد مصطفیٰ بہار اندر بہار آئی محمد صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی اور جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی اللہ بہاراں لین دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین